بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال اوے او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال اس دے جمال وانگوں کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں اس دے جمال وانگوں کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں او دی انگلی دے اوٹے چانا ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے اوٹے چانا ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلاح دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او کنڈے وچھاون جیڑے ہس کے علاوے سونا کنڈے وچھاون لوکی ہس کے بلاوے سونا او دشمن دیاں دیاں نو میں چادراں پواوے سونا کنڈے بچھاون جڑے ہس کے علاوے سونا دشمن دیاں دیاں نو میں چادراں پواوے سونا او کریم المزاج کرے دلائیں راج او کریم المزاج کرے
دلاں اُتے راج کون ملے او دے نال اوے او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اپنے احباب نال وعدہ کیتا سی کہ اگلا خطبہ جمعہ انشاءاللہ العزیز اللہ دی توفیق و رحمت نال فکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال میں تواڈے سامنے عرض کراں فکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فکر سوچ خیال تڑپ ہر بندے دے دل اندر کوئی نہ کوئی فکر بندہ ضرور رکھدا ہوندا ہر انسان دے دل اندر موٹیاں موٹیاں تین چیزاں دی تے بالخصوص فکر ضرور ہوندی سب تو پہلے نمبر تے بندہ اپنی جان دی بڑی فکر کردا ہے میری جان نو کوئی نقصان نہ پہنچ جائے میری صحت نہ خراب ہو جائے ایدی وجہ کر کے بندہ او چیزاں کھانیاں چھڑ جاندہ ہے جڑیاں تواڈی صحت نو نقصان دے حالانکہ انہوں پسند بھی ہوندی مگر اپنی جان دی فکر دی وجہ کر کے بھی مینوں نقصان نہ ہو جائے میں بیمار نہ ہو جاں کوئی ایسا کام نہیں بندہ کرے گا جدے اندر جان نو خطرہ ہو جان دی ہر بندے نو بڑی فکر ہو جان پیاری ہر بندے دوسرے نمبر تے ہر بندے نو اپنی اولاد دی بڑی فکر ہوندی میری اولاد بگڑ نہ جائے میری اولاد نو کوئی دکھ نہ آ جائے میری اولاد تے کوئی ازمائش نہ آ جائے میری اولاد کسے پکڑے چ نہ آ جائے کوئی بندہ میری اولاد نو مندہ نہ بولے بندہ اپنی اولاد واسطے بھی بڑا فکر مند ہوتا ہے اے جڑے بزرگ تو نظر آ رہے ہیں نا جنہ دیاں داڑیاں دے وال سفید ہو گئے سر دے وال سفید ہو گئے اے اولاد دی فکر اندر ہو گئے بیٹے بیٹیاں دے دکھاں دی وجہ کر کے ہو گئے ماپے روندے نہیں اولاداں نے رواندیاں دکھ ساری زندگی دنیا دے چولی وچ پوندی اولاد دی وجہ کر کے وال کالے سفیدی اندر بدل گئے فکر ہے نہ ہر ویلے میرا بچہ پڑھ جائے اچھی جگہ تے پہنچ جائے اچھے مقام تے پہنچ جائے ہر بندے نو فکر ہوتا ہے تیسرے نمبر تے بندے نو فکر ہوتا ہے جائیداد دا مال و متا دا میرے کول وافر مقدار اندر مال ہوئے زیادہ تو زیادہ جمع ہو جائے میرا نقصان نہ ہوئے میری تجارت اندر میں نو کاٹا نہ پہ جائے اے دے بارے ہر بندہ فکر اے ہے ساڑی فکر مگر میں آج کاٹے سامنے بیان کرنا ہے فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام آقا علیہ السلام دی جڑی فکر ہے نا وہ جڑی میں آیت کریمہ خطبے دے اندر پڑھی ہے وہ دے اندر اللہ نے بیان کی تھی
حضور نو اتنی فکر اپنی جان دی نہیں سی، اتنی فکر میرے پاک پیغمبر نو اپنی اولاد دی بھی نہیں سی، اور اتنی زیادہ فکر میرے نبی نو مال اور جائیداد دی بھی نہیں سی جتنی فکر میرے نبی نو انہاں گناہگار امتیاں دی سی۔ میرے نبی دی تڑپ، میرے نبی دی خواہش، میرے نبی دی تمنا، میرے نبی دا غم، میرے نبی دا دکھ، میرے نبی دا درد، میرے نبی دی فکر ایک ہی سی کہ میری امت دا ایک ایک بندہ جہنم دی آگ تو بچ کے اللہ دی جنت دا مہمان بن جائے۔ حضور فرماندے نے میری اور میری امت دی مثال انجے کہ آگ جل رہی ہے، آگ دے وچوں جل جل کے پروانے باہر گر رہے ہیں، تے میں اپنے امتی میرے جڑے نے وہ چھالا مار دے ہوئے اس آگ وال جا رہے نے، اس تندور میں چھالا مارن نو تیار نے، تے میں انہوں نے پکڑ پکڑ کے صراط مستقیم وال لے آ رہے ہیں، وہ آگ تو بچ جاؤ، اس نار تو بچ جاؤ، جہنم دے انگاریاں تو بچ جاؤ، میں توڑا رہبر، میں توڑا ہادی، میں توڑا مرشد اے پسند نہیں کردہ کہ میری امت جہنم دا بالن بن جائے، میری امت جنت دی وارث بن جائے۔ اللہ دے قرآن نے بھی یہ بات سمجھائی۔ آؤ ذرا فکر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک کے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے ایک کملی والیا سونیا محبوبہ، اے میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماندے نے تحقیق جڑا نبی اسی توانوں عطا کیتا ہے، جڑا رسول اسی تواڈے وچوں پیدا کیتا ہے، تواڈی نسل وچوں پیدا کیتا ہے، تواڈے نفساں وچوں پیدا کیتا ہے، او نبی تواڈا اللہ اکبر غم برداشت نہیں کردا، عزیز علیہ ما عنتم، انہاں دا اللہ اکبر امت دا کسی فکر وچ پہ جانا، امت دا غم وچ مبتلا ہو جانا، اڑے نبی دی ذات تے بڑا گراں گزردا ہے۔ میرے نبی نو امت دے دکھ برداشت نہیں ہوندے، امت دا غم برداشت نہیں ہوندا۔ اللہ فرماندے نے حریص علیکم، حریص علیکم، اپنی امت دے حوالے نال میرا نبی بڑا حریص بن کے آیا ہے، اللہ اکبر بڑی فکر رکھن والا، امت دا دکھ درد ونڈن والا۔ حریص ہر بندہ ہی ہوندا ہے۔ فیصلہ بادیو ہرس میرے دل اندر بھی موجود ہے اور ہرس تواڈے دل اندر بھی موجود ہے۔ میری ہرس کی ہے میں اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھاواں، اللہ کول سوال چنگی گڈی دا کراں گا، تسی اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھاؤ، تسی مولا دے کول سوال چنگی کوٹھی دا کرو گے۔ کوئی بندہ اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے میرے مولا دے کول زمیناں دا سوال کرے گا، کوئی بندہ اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے اللہ دے کولوں صحت تے تندرستی دا سوال کرے گا، کوئی بندہ اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے اللہ رب العالمین دے کولوں سوال کرے گا، وہ بندہ اولاد دی بھلائی دا سوال کرے گا، نیک اولاد دے بارے خواہش رکھے گا۔ اے دنیا والیاں دیاں خواہشاں، اے ساڈی تمناواں، اے ساڈیاں دنیا دیاں ضرورتاں تے
تے لوڑا، پر میں قربان جاواں میں جس نبی دی فکر بیان پیا کرنا، جس پاک پیغمبر دا غم بیان کرن لگا، میں اپنے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا حریص ہونا پیا دسنا۔ ہر بندہ اپنے واسطے سوال کر دے، ہر بندہ اپنے واسطے اللہ دی بارگاہ چنتجا کر دے، مگر میرے رحیم نبی، میرے کریم نبی اللہ فرما دے حریص علیکم، میرا نبی امت واسطے حریص بن کے آئے۔ میرے نبی دی ہجرت سے میرا نبی جدوں بھی اللہ دی بارگاہ چت اٹھاندا ہے، اس امت دی بہتری واسطے، اس امت دی بھلائی واسطے ہاتھ اٹھاندا ہے۔ اللہ اکبر، اتنا حریص ہے اپنی امت دے حوالے نال۔ اللہ اکبر، حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابہ، اللہ تعالیٰ نے ہر نبی نو کائنات دے رب نے ایک خاص دعا عطا فرمائی ہے، خاص دعا۔ اللہ اکبر، تے اللہ دے سارے نبیاں نے او خاص موقع والی دعا دنیا تے ہی کر لئیے۔ میں او دعا دنیا تے کوئی نہیں کی تھی، او دعا میں سنبھال کے رکھی ہوئی ہے۔ اللہ اکبر، محبوبہ کا دلی رکھی ہے، او دعا اپنی اولاد واسطے کرو گے، او دعا اپنی صحت واسطے کرو گے، او دعا جائیداد تے معلوم متاع واسطے کرو گے، پر میں نہیں میرے امتیوں، وہ دعا میں سنبھال کے رکھیے۔ اللہ دی عدالت لگے گی، میدان معاشر دا دیاڑا ہوئے گا، 50,000 سال دا طویل دن ہوئے گا، ہر بندہ دکھی ہوئے گا، ہر بندہ پریشان ہوئے گا، ہر بندہ غم زدہ ہوئے گا۔ اللہ دی عدالت دے اندر جدوں میرے امتی پریشان ہو جان گے، جدوں کوئی انہوں چھڑان والا کوئی نہیں ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا۔ اللہ اکبر، جدوں تیرے ماپے تیرے تو جدا ہو جان گے، جدوں تیرے اپنے تینوں سینے نہیں لان گے، اللہ اکبر، ایسی کیفیت دے اندر جدوں اپنے جدا ہو جان گے، سجن تے بیلی تیرے کول دور چلے جان گے، اللہ دے نبی وی رب نفسی نبی رب نفسی دیاں صداواں دے ہون گے۔ فکر مصطفیٰ حضور فرماندے میں او دعا سنبھال لئیے، میں اللہ کو شفاعت دا حق لے لے۔ اللہ اکبر، مولا کریم میں دنیا اندر او خاص دعا تیرے کول نہیں منگدا، میدان معاشر اندر مینوں سفارش دا حق دے دے۔ اللہ اکبر، میں اللہ اپنی امت دی سفارش کراں گا۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا محبوبہ ٹھیک ہے تسی سفارش دا حق لے لو۔ میرے پاک پیغمبر فرماندے نے جدوں کوئی کسے دا نہیں بنے گا، میں اللہ دی بارگاہ سجدے پہ کے میں اپنے مالک و خالق نو مناواں گا، اپنی امت دے دکھ درد دے اندر اللہ دی بارگاہ دے اندر سر جھکا لواں گا۔ اللہ اکبر، میں اپنے اللہ نو مناواں گا، اللہ دی بارگاہ دے اندر سر جھکا کے۔ او میرے نبی نے او خاص دعا دنیا تے کوئی نہیں کیتی، میرے نبی دعا اللہ دی عدالت اندر سجدے پہ کے کرن گے، اس امت دی مغفرت واسطے کرن گے، اس امت دی بخشش واسطے کرن گے۔ اتنا فکر مند میرا نبی میرے تیرے واسطے، ایڈا میرے تیرے نبی واسطے حریص، میرے تیرے واسطے میرا پاک پیغمبر حریص بن کے آیا ہے۔ اللہ اکبر، ایک اہل دل تڑپیا، بڑی پیاری گل کی دیئے، کہن لگے کہ جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، آپ اپنی سب نو پئی ہوئے گی، پر مدنی نو امت دے خیال ہونگے، مدنی نو امت دے خیال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے، جنت نو جائے گی سواری آپ دی، اگے اگے حضرت بلال ہونگے، اگے اگے حضرت بلال ہونگے،
حامی ساڈے آمنہ دے لال ہون گے۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ حضور فرماتے ہیں میں وہ خاص دعا اللہ دی عدالت دے اندر اپنی امت دی بہتری واسطے، اپنی امت دی بخشش واسطے اللہ کو سوال کراں گا۔ یعنی میرے نبی نو اپنی جان دیاں فکراں نہیں، میرے نبی نو اولاد دیاں فکراں نہیں، میرے نبی نو جائیداد دیاں فکراں نہیں، میرے نبی نو فکر ہی کوئی ہے میری امت جہنم تو بچ جائے۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دے کو اور مقام اللہ فرماتے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اللہ رب العالمین فرماتے نے سنیا محبوبہ ایڈا غم لئی پھرنا اپنی امت دا۔ اللہ اکبر فرمایا اگر یہ لوگ ایمان نہیں لے کے آن گے انج لگدا ہے تسی اپنے آپ نو ہلاک کر بیٹھو گے، اپنے آپ نو ختم کر بیٹھو گے۔ اینا غم کر دیو اپنی امت دا، ایڈا صدمہ دے دیو ایک ایک بندے دے بارے ایڈا غم میرے نبی دے دل اندر میرا فلاں امتی بھی جنت جاوے، فلاں امتی بھی جنت دے اندر جاوے، فلاں امتی بھی جنت دے اندر جاوے۔ اللہ اکبر۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا حدیث پاک اندر آندا ہے صحیح مسلم بخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام دے کول ایک یہودی بچہ میرے نبی دی مجلس دے اندر آیا کردا سی، اللہ دے رسول دیاں گلاں باتاں سنیا کردا۔ کچھ دن بیتے تے میرے نبی نو ایک بچہ نظر نہیں آیا۔ آقا علیہ السلام فرماتے نے میرے صحابہ وہ یہودیاں دا بچہ جڑا ساڈی مجلس دے اندر آندا آج وہ بچہ مینوں نظر نہیں آ رہا، وہ بچہ کتے چلا گیا ہے؟ تے راوی بیان کردا ہے صحابی کہن لگا اللہ دے رسول نے اس بچے دا مسایا نبی پاک وہ بچہ تے بڑا بیمار ہو گیا ہے، بڑا جناب بہت زیادہ بیمار ہو گیا، منجی در منجی ہویا پیا، ہڈیاں دی مٹھ بن گیا وہ بچہ، بڑا بیمار ہے، پتہ نہیں سونیا زندگی وفا کرے یا نہ کرے۔ آئے میں کریم نبی تو صدقے جاواں، رحیم نبی تو صدقے جاواں۔ اللہ اکبر۔ ایک کون ہے بچہ یہودیاں دا بچہ ہے، میرے نبی دے دشمناں دا بچہ ہے، بلکہ مسند احمد دے اندر ایک روایت آندی ہے کہ اے جڑے یہودی دا بچہ ہے نا وہ میرے نبی نو بڑا مندہ بولیا کردا سی، جس مجلس دے اندر جاندا اللہ دے رسول دے شکوے کریا کردا، میرے پاک پیغمبر دے بارے گلاں سنایا کردا، لوگاں نو بڑے اعتراضات کریا کردا سی۔ نبی پاک علیہ السلام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو دسیا جاندا، حضور فرماندے چلو کوئی گل نہیں، اللہ اکبر، اللہ انہوں ہدایت دے چھڑے گا، اللہ انہوں توفیق دے گا، اینا گلاں تو بعد آ جائے گا۔ آج میرے نبی نو دسیا گیا ہے سونیا محبوبہ وہ بچہ بیمار ہو گیا ہے، فیصلہ پا دیا آج سکے پرا نال ساڈا کوئی جھگڑا ہو جائے تے سکے پرا دا پتر ساڈے پیڑے کھیڈن واسطے آ جائے، ساڈی بیوی ساڈیاں اکھاں دے سامنے انہوں تکے مار مار کے گھروں باہر کٹ دیں دیئے تے اسی ڈس تو مس نہیں ہوندے، بلکہ اسی خود کہہ رہے ہونے جا چلا جا، آج تو بعد تینوں آن دی لوڑی کوئی نہیں، تیرے باپ نال میرے حالات چنگے نہیں، تیرے باپ نال میرے معاملات چنگے نہیں۔ وہ اسی سکے پراواں دے بچیاں نو تھکے مار کے ویڑیوں باہر سٹ دینے ہاں، پر میرے رحیم نبی دی عادت نہیں، میرے نبی دا اللہ اکبر طریقہ نہیں۔ یہودیاں دا بچہ ہے او دا باپ میرے نبی نو بڑیاں گلاں کردا ہے، پر میرے نبی دے دل اندر فکر ہے اپنی امت دا۔ حضور فرماتے نے میرے صحابہ چلو چلیے اس بچے دی تیمارداری کر کے آنے اس بچے نو کچھ کے آنے صحابہ نو نال لے لے تے میرے نبی چلدے چلدے جا رہے ہیں اس یہودی دے گھر وال جا رہے ہیں، اس سکے باپ دی تیمارداری نہ کرن والیا، سکے بھائی نو جناب بیمار نو نہ پوچھن والیا، محلے اندر کسی دا خیال نہ کرن والیا، جس نبی دا کلمہ پڑھے وہ یہودیاں دے بچے دی تیمارداری کرن واسطے جا رہے، میرے نبی بیمار دی بیمار پرسی کرن واسطے جا رہے۔ اللہ دے رسول چلدے چلدے اللہ اکبر مدینہ شہر مدینہ شہر اللہ اکبر کیسا پیارا بندر ہوئے گا، میرے نبی مدینے دے بداراں اپنے یاران دے نال چلدے جا رہے ہونگے، اللہ اکبر مدینے دا مندر ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے، ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے، مدینے کا دیکھو بازار آ گیا ہے، ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے،
مدینے کا دیکھو بازار آ گیا ہے، یہ آتی ہیں جو ہم کو ٹھنڈی ہوائیں، پتہ چل رہا ہے یہ آتی ہیں ہم کو جو ٹھنڈی ہوائیں، مدینے کا موسم بہار آ گیا ہے۔ مدینہ شہر نبی پاک علیہ السلام چلتے چلتے جا رہے، دروازہ کھٹ آیا، اندروں آواز آ رہی ہے من دق الباب، کون دروازے تے دستک دے دے؟ نبی پاک فرماندے نے اللہ دے بندے میں ابو القاسم، اللہ دا رسول، اللہ دا پیغمبر آیا۔ اللہ اکبر، میں تصور آپ دی دنیا اندر لے کر کے جاواں یار، بندے دا اگر اخلاق انجدہ بن جائے، بندے دا کردار انجدہ بن جائے، اللہ دی قسم دنیا تیری مرید ہو جاوے، دنیا تیرا کہنا منن لگ جائے، دشمنیاں ختم ہو جان، لڑائیاں ختم ہو جان۔ اگر اسی پہل کرن لگ جائیے، اسی آنے نہیں انہیں میں نو بولیا مندہ تے کیویں بولیا، فلاں نے میرے بارے گل کیتی تے کیویں کیتی، اسی دور چلے جانے ہم، پھر دور تو دور ہی ہوندے چلے جانے ہم۔ میرے پاک نبی نو پتہ ہے اس بندے نے بڑا میں نو مندہ بولیا ہے، پر میرے نبی خود چلے گئے نے دروازے تے۔ اللہ اکبر، میرا تصور آندا ہے اس بندے نے جو میرے نبی دی آواز سنی ہوئے گی، دروازے دے سوراخاں وچوں میرے رحیم نبی دے یار بھی ویکھے ہون گے، ہن سوچی پہ گیا ہوئے گا تو بڑیاں گلاں کردا سی، بڑے بکواس کردا سی، اج آ گیا اپنے یاراں نوں لے کے، اج تینوں پتہ لگے گا تیری چودر دا، اگر اے مدینے اندر کشیر کے تینوں مارن گے، اج تینوں پتہ لگے گا تو کیویں انج کردا سی، گلاں سناندا سی، پر اینوں کی پتہ جڑا دروازے تے آیا اے او تے رحمت دی پگ بن کے آیا ہے۔ انہوں کی پتہ ہے کون نبی دروازے تے آ گیا؟ نبی پاک دروازے تے فرما اللہ دے بندے دروازہ کھول، اسی لڑن واسطے نہیں آئے، اسی بدلہ لہن واسطے نہیں آئے، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، میرا نبی مومنہ واسطے بڑا شفقت کرنے والا، میرا نبی اپنے امتیاں واسطے بڑا رحم دل۔ حضور فرماندے نے اسی تیرے پتر دا پتہ لین واسطے آئے ہیں، آئے ہے زمین پیرا تھنوں ہون بھی نکل گئی ہوئے گی، وہ ظالم تو گالیاں دینا ہے، وہ تیرے پتر نو پوچھن واسطے آئے کھڑے، نہیں آئے تیرے رشتہ دار نہیں آئے، نہیں آئے تیرے محلے دار نہیں آئے، نہیں آئے تیرے سجن تے بیلی نہیں آئے، آیا تے بدسہا دے چہرے والا آگے، آیا تے واللیل دیاں زلفاں والا نبی آگے، کائنات دا سردار آپ چل کے تیرے دروازے تے آگے، تے انقلاب آیا سونے ہو اللہ اکبر، این جان دے جے انقلاب، این جان آندیاں جے تبدیلیاں، اگر بندے دا رویہ تے مزاج تے سیرت تے کردار سونا پڑ جائے، میرے نبی خود چل کے گئے، وہ جڑا پہلے گالیاں دیندا سی آج دروازہ کھول کے پیاندا ہے مرحبا مصطفیٰ۔ اللہ دے نبی باہر کیوں کھڑے ہو، تسی اندر تشریف لے آؤ، پہلے گالاں دیندا ہوندا سی، پہلے مندہ بولدا سی، ہونا دا آؤ جی اندر تشریف لے کر کے آؤ۔ نبی پاک علیہ السلام اندر آگئے، میرے پاک پیغمبر اس بچے دے قریب بیٹھ جاندے نے، جڑا بچہ بیمار ہویا پہ حضور فرماندے نے بچیاں جاننا ہے تو سانوں بڑا پیار ہے، بڑا چنگا لگنا ہے، سانوں تے نال بڑا پیار ہے، بڑی محبت ہے، اللہ دے بندے تو ساڑی مجلس دے اندر آندہ سی، بڑا پیارا لگدا سی، کیوں نہیں آندہ سانوں ملن واسطے، تے بچے دیاں اکھاں برس پئیاں، کہنے لگا محبوبہ بڑا دل کردا ہے، میں تواڈے میٹھے میٹھے بول سنیا کراں، بڑا جی چاہندا ہے میں تواڈی مجلس دے اندر آیا کراں، پر اللہ دے نبی کراں کی میری طبیعت ساتھ نہیں دیندی، میرے کول ٹریا نہیں جاندا، میری طبیعت بہت زیادہ نڈال ہو گئی ہے، تے میرا ابو بھی چنگا نہیں جاندا، اللہ اکبر، آقا جی بیمار ہویا پیا، تے میرے پاک نبی اس بچے دے کول بیٹھے نے، اللہ اکبر، ایتھے کسی نال دشمنی ہوئے، کسی نال لڑائی جھگڑا ہوئے، ساڈے حالات نے، اگر کوئی بندہ اندے واسطے کوئی چنگی آفر لے کے آ جائے تے ساڈے علم وچ بات آ جائے، اسی انہوں ایسیاں گلاں دے بارے سناواں گے کہ بندہ دور چلا جائے، میرے دشمن دا فائدہ نہیں ہونا چاہیے، پر میرے رحیم نبی ایسے حریص بن کے آئے، حضور فرماندے نے ہو بچیا زندگی دا پتہ کوئی نہیں، پتہ نہیں دوبارہ سا آنا ہے کہ نہیں آنا، اللہ اکبر،
اکبر پتر کلمہ پڑھ لے، اللہ دی توحید دا اقرار کر لے، میں تیرے واسطے دعا کراں گا، اللہ دی عدالت اندر میں تیرا سفارشی بن جاواں گا۔ اللہ اکبر۔ ہن بچے دا جی کردا میں کلمہ پڑھ لواں، اللہ دے رسول دا کہنا من لواں، پر ایک نظر میرے پاک پیغمبر ول ویندا ہے، ایک نظر اپنے باپ ول ویندا ہے۔ میرا ابا تے پہلے ہی چنگا نہیں جاندا، اج پتہ نہیں کی بنے گا، جے کلمہ پڑھیا تے کی زبان کھولے گا۔ اللہ اکبر۔ میرے نبی ویکھ رہے نے، اس بچے دا جی چاہندا ہے کہ میں کلمہ پڑھا، مگر کی ویکھیا؟ اللہ اکبر۔ اس بچے نے بار بار جدوں اپنے باپ ول ویکھیا، آئے میرے نبی دے سونے کردار دا رزلٹ نکلیا، میرے نبی دے سونے رویے دا رزلٹ نکلیا۔ او جڑا گالیاں دیندا سی ہن آپ بول کے پیاندا، پتر اتے ابو القاسم، اتے ابو القاسم۔ او پتر گل مان لے، ابو القاسم دی گل مان لے، اطاعت کر پاک پیغمبر دی۔ ایڈے چنگے اخلاق والا بندہ کدی جھوٹا ہو ہی نہیں سکدا۔ مان لے اللہ دے رسول دی بات، پتر چنگا رہ جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھایا، بچے نے کلمہ پڑھایا، اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہدو ان محمدا عبدہ ورسولہ۔ اے بچہ مسلمان ہو گیا۔ کل نفس ذائقۃ الموت۔ اللہ اکبر۔ اس دے تحت اس بچے تے موت آ گئی، بچے دی جناب روح برباد ہو گئی، بچہ میرے نبی دی موجودگی اندر ہی فوت ہو گیا۔ اللہ اکبر۔ اللہ دی مرضیاں کئی بڑے نصیباں والے ہوندے نے، اس بچے دے بھاگ انج جاگے نے، میرے نبی کول چل کے آئے تے کلمہ پڑھایا، نماز بھی کوئی نہیں پڑھی، روزہ بھی کوئی نہیں رکھیا، حج بھی کوئی نہیں کیتا، زکات بھی کوئی نہیں دیتی۔ اللہ اکبر۔ میرے نبی دا کلمہ پڑھیا ہے، ادھر موت آ گئی ہے، حضور نالے اینج کر کے ٹرے ہوندے نے باہر نو تے نالے فرماندے الحمدللہ رب العالمین۔ اللہ میں تیری رضا تے لکھ وہاں راضیاں، مولا میں تیرا کیویں شکر ادا کراں، ایک جان تے میری امت دی جہنم دی آگ تو بچ گئی ہے، ایک بچہ تے میرا امت دا جہنم دی آگ تو بچ گئے۔ اتنا فکر میرے پاک پیغمبر نے سمت دائے، میرا ایک امتی جہنم تو بچ جائے، اللہ دے عذاب تو بچ جائے۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے نبی دے دل دی تمنا تے خواہش یہ، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ فرماتے ہیں، ایک دن میرے پاک پیغمبر اللہ دے قرآن دی تلاوت کری جا رہے، اللہ اکبر، عذاب والیاں ایتاں پڑھ کے، نبیاں دیاں دعاواں پڑھ کے، اللہ اکبر، قرآن دیاں ایتاں دی تلاوت کر دے آیا، میرے نبی زارو کتار رون لگ پیندے اپنی امت دے غم اندر، اتنا روئے میرے پاک پیغمبر امت دے غم اندر، امتیا میرے نبی تیرے واسطے روندے رہنے اللہ دی بارگاہ اندر، میرے نبی اللہ دی بارگاہ تیرے واسطے گڑ گڑاندے رہنے، شراب پین لگیاں تینوں تے کدی شرم نہیں آئی، بے پردہ بیٹیاں نو بازار وچ کلن لگیاں تینوں تے کدی شرم نہیں آئی، لوکاں دی عزت تے ڈاکے مارن لگیاں تینوں تے کدی شرم نہیں آئی۔ او جس نبی دا کلمہ پڑھے او بہ کے روندا رہے، اولاد دے غم اندر نہیں، جائیداد دے غم اندر نہیں، تیرے غم دے اندر، تیری پریشانی اندر، اللہ جی میری امت دا کی بنے گا، میری امت تے عذاب ہویا تے میری امت کیڑی پریشان ہوئے گی، مولا میری امت نو عذاب قبر تو بچا لے، اللہ میری امت نو عذاب حشر تو بچا لے، اللہ میری امت نو جہنم دے عذاباں تو بچا لے۔ میرے نبی اللہ دی بارگاہ وچ روئی جاندے نے، حضرت جبرائیل علیہ السلام آ گئے، کہن لگے سونیا کیوں روندے پے ہو، مینوں اللہ نے کلایا ہے۔ اللہ فرماندے نے میرے نبی نو جا کے پوچھتا صحیح نا میرا نبی کیوں پیار ہوندا ہے۔ اللہ اکبر، مولا میرے نبی نو دلاسے دے رہے نے۔ آقا فرماندے نے جبرائیل اللہ دا قرآن پڑھدا پیاں وا، پہلیاں قوماں دے انجام پڑھے نے، اللہ اکبر، پہلیاں قوماں تے کڈے کڈے اللہ دے عذاب آئے نے، تے میں پریشان ہو گیا میری امت دا کی بنے گا، میں اپنی امت دے غم وچ روئی جانا وا۔ اللہ جی تہاڈا نبی امت دے غم اندر پیار ہوندا ہے، فرمایا جا میرے نبی نو کہہ دے والا سوف یعطیک ربک فترضی، میرے نبی نو جا کے کہہ دے سونیا غم
نہ کرو، ایڈے پریشان نہ ہو، اتنا زیادہ رونا تہاڈا رونا کائنات تے رب نو چنگا نہیں لگدا۔ جویں تسی کہو گے اسی اونجی کر چھڈاں گے، تانوں راضی کر دتا جائے گا تہاڈی امت دے بارے۔ میں اللہ وعدہ پیا کرنا محبوبہ، جیڑا جیڑا تیرا امتی عقیدہ توحید اپنا کے آئے گا میں انہوں معاف کر چھڑنا گا، مشرک نو میں معاف نہیں کرنا۔ واللہ دے بندے ہاتھ بند کی انتجا کردہ پیا سائیوال تو آن والا پردیسی، میرے مولا نال شرک نہ کری، شرک کرنے والے بندے نو مولا معاف نہیں کرنا۔ اللہ اکبر، توبہ کر کہنا آپ دے رب کوڑو، باقی گناہ خطاواں غلطیاں اللہ اکبر در گزر مولا کر چھڑے گا۔ اللہ فرما دینے سونیا میرا بابا ہے جڑا بندہ توحید پرست ہوئے گا اللہ اکبر میں انہوں معاف کر چھڑا گا۔ تسی غم نہ کرو، اتنا نہ رویا کرو اپنی امت دے غم اندر۔ ادھی ادھی رات میرا نبی تیرے واسطے اللہ دی بارگاہ قیام کردہ، امی ایسا فرما دیا نے پیران دیاں تلیاں میرے نبی دیاں سوج جاندیاں سن، پیران چ ورم پہ جایا کر دے سن۔ میرے نبی اتنا لمبا لمبا قیام کر کے ایڈے لمبے لمبے سجدے کر کے اللہ دی بارگاہ اندر ربی امتی ربی امتا امتی لوگوں اللہ دی بارگاہ دے اندر انتجا کر دے رہیں دے سن۔ کدی کیتا ہی فکر پاک پیغمبر دا، کدی منی ہے میرے پاک پیغمبر دی کوئی بات، میرا نبی تیرے غم اندر ایڈا روندہ رہے۔ اللہ تعالیٰ نے ویکھیا میرا نبی ادھی ادھی رات ساری ساری رات اللہ دی بارگاہ جاگ جاگ کے اللہ نو منان واسطے اپنی امت دے غم اندر سبحان دا رہندے۔ اللہ فرماتے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ او میرے سونے اینا نہ جاگیا کر، ایڈے لمبے لمبے قیام نہ کریا کر، سونے تیرا تکلیف اندر آنا تیرے رب نو چنگا نہیں لگدا۔ کچھ رات آرام کریا کر، کچھ قیام کریا کر، آرام دا خیال بھی کر، اپنی صحت دا بھی خیال کر۔ فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ اور سنے محبوبہ انج لگدا ہے امت دے غم میں تو اپنے آپ نو ہلاک کر پویں گا۔ ایڈا غم نہ کریا کر، ایڈی پریشانی نہ لیا کر۔ اللہ اکبر، اہل دل کہندا ہے اللہ رب العالمین میرے نبی نو دلا سے دے رہے، اللہ رب العالمین میرے پاک پیغمبر علیہ السلام نو فرما دے نے سونا بیٹھ جا رب آنکھے تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر۔ سونا بیٹھ جا آنکھے کدی تھوڑا آرام بھی کر لیا کر۔ اینا اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر۔ تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندہ نہیں ہے، گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندہ نہیں۔ اللہ جی میری امت دا کی بنے گا، میں نو امت دا بڑا فکر ہے، امت دے بارے میرے نبی نو بڑی طرف ہے۔ اللہ فرماتے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ امتیاں میرا نبی تیرے واسطے روندہ رہا ہے، کدی غارنچ جا کے کدی یارنچ بے کے میرا نبی آنسو بہاندہ رہا ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا لے ایک دن اللہ دے رسول نے میرے کو آرام کرنا سی، میرے گھر دے اندر حضور نے وقت گزارنا سی، رات دا ویلا ہے، اللہ دے رسول آئے، میں چار پئی تے لیٹی ہوئی سی، نبی پاک نے ویکھے عائشہ سدی پئیے، عائشہ آرام کر دی پئیے، اللہ دے رسول دبے دبے قدم واپس چلے گئے۔ امی عائشہ فرما دیا میں خیال کیتا ایج لگدا ہے اللہ دے رسول آج میری بجائے کسے اور بیوی دے کول وقت گزارنا چاہندے، کسے اور بیوی ول جا رہے، عورت ہون دے ناطے نال میرے دل اندر خدشہ پیدا ہو گیا۔ آج حق عائشہ صدیقہ دائے، آج اللہ دے رسول نے میرے کول وقت گزار رہے تے اللہ دے رسول کسے اور بیوی ول جا رہے۔ امی عائشہ فرما دیا نے میں بڑے آرام نال دبے دبے قدماں نال میں بھی پیچھے پیچھے ترنا شروع کر دیتا۔ اللہ دے رسول دا
اللہ اکبر گزر جانا تے خوشبو مندانا مینوں دسدا پیا سی اللہ دے رسول ادھر ادھر جا رہے چلدیاں میرے نبی نہ سیدہ اللہ اکبر ام سلمہ دے حجرے اندر گئے نے نہ سیدہ صفیہ دے حجرے اندر گئے نے نہ سیدہ میمونہ دے حجرے اندر گئے نے نہ سیدہ جویریہ دے حجرے اندر گئے نے نہ سیدہ ام حبیبہ دے حجرے اندر گئے نے نہ سیدہ زینب بنت جہش دے حجرے اندر گئے نے فرماندیاں نے میں سوچی جانی ہاں اللہ دے رسول کدھر جا رہے آخر چلتے چلتے میرے نبی بقی قبرستان اندر چلے گئے اللہ دے رسول بقی والے واسطے اپنے فوج شدگان امتیاں واسطے مرحمتیاں دعاواں منگن لگ پے نے اللہ میری امت دے کئی لوگ ایتھے مٹی دے اندر ملے پے نے اللہ انہاں لوگوں نوں معاف کر دے اللہ انہاں دی مغفرت فرما دے حریص علیکم اوے امتیا تو ستا ہونا ہے تیرا نبی تیرے واسطے دعاواں کردا پیا ہے اللہ اکبر ادھی رات نو میرا نبی اپنے فوج شدگان امتیاں واسطے اللہ دی بارگاہ گڑ گڑا رہے اللہ دے رسول دعا فرما رہے میرے نبی دعا فرما کے مڑن لگے امی ایسا فرما دیا نے میں دوڑ دی ہوئی کاروال واپس آگئی اللہ دے رسول میں نو ایتھے ویکھن گے ناراض ہو جان گے اللہ اکبر میں آ کے اپنی چار پئی تے اسی طرح چادر لے کے دوبارہ لیٹ گئی اللہ دے رسول نو پتہ ہی نہ لگے پر میرے پاک نبی آئے نے انج میاں ایسا فرما دیا میرے کول بیٹھے اللہ اکبر تے میرا دل چونکہ میں دوڑ کے آئی سی سانس پھلی ہوئی سی تے دل میرا زور زور نہ دھڑکی جاندا سی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے محسوس کیتا آقا فرماندے نے عائشہ اینا ساہ تینوں کادے لئی چڑھیا ہویا ہے اینا دل کادے لئی تڑکدا پیا ہے نال ہی حضور فرماندے نے عائشہ کیا تو خیال کیتا ہے کہ میں تیرے حق اندر خیانت کر جاواں گا تو میرے پیچھے آئی ہے تینوں انج لگدا ہوئے گا کہ میں آج تیری بجائے کسی اور بیوی کول چلا جا نہ عائشہ گل نہ سوچی کدی زندگی اندر نہ سوچی ایک ایک دیاڑا ایک ایک بیوی دے کول گزارنا اے میں انتخاب نہیں کیتا میرے مولا نے انتخاب کیتا ہے میں اللہ دی مرضی نال تہاڈا حق ادا پیا کرنا اللہ اکبر پر ایسا گل سننا اللہ اکبر پریشان نہ اس معاملے اندر تینوں پتہ ہے میں کیوں گیا سی اس ویلے قبرستان اللہ نے مینوں حکم دتا ہے سونیا جاؤ نا تسی بقی والیاں واسطے دعا کرو میرے کول رحمت تے مغفرت دی دعا کرو میں تہاڈے امتیاں نوں معاف کر چھڈاں تے میں آکھیا چلو میں آرام بھی تے کرنا ہے وقت بھی تے ایتھے سو کے گزارنا ہے اللہ اکبر یار کنوں آرام پیارا نہیں ہوندا اللہ اکبر جوان بیوی لیٹی ہوئی ہے گھر دے اندر اپنی بیوی نو چھڈ کے اپنے رات تے آرام نو چھڈ کے کون کدے واسطے جاگدا ہے تے کون کدے واسطے دعاواں کردا ہے اللہ اکبر رات محترم مگر میرے نبی اپنی بیوی چھڈ کے اپنا آرام ترک کر کے میرے نبی ادھی رات نو جا کے بقی قبرستان اندر دعاواں پہ منگدے نے کدے واسطے اپنی امت دے واسطے ہے فکر مصطفیٰ میرے پاک پیغمبر نو کوئی فکر لگی ہوئی ہے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں ہر ویلے میرے نبی منگدے ہی اللہ کڑوے نے اللہ اکبر امتیا تو اولاد واسطے دعاواں منگنا ہے تو جائیداد واسطے دعاواں منگنا ہے تو اپنی صحت تندرستی واسطے دعاواں منگنا ہے میرا نبی جدوں منگدا ہے اللہ کول امت دی بخشش دا وعدہ منگدا ہے جدوں منگدا ہے امت دی مغفرت دا وعدہ منگدا ہے فکر میرے پاک پیغمبر دا غم میرے پاک پیغمبر دا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام حدیث صحیح بخاری دے اندر میرے نبی دا چچا ابو طالب بیمار ہو گیا ہے اللہ اکبر موت دی کشمکش اندر میرے نبی اپنے چچا دے قریب بیٹھے نے میرے نبی نو اپنے چچا دی بیماری دا بڑا غم ہے اور چاچا بھی ہوئے سارا مکہ دشمن بنے ہوئے ہیں تے چاچے نے یتیم بھتیجے دے سر تے سب کا ہاتھ رکھے آئے میرے نبی نو اس چاچے نال بڑا پیار ہے اللہ اکبر سردار عبد المطلب
جدوں فوت ہوئے سن انہاں حضرت ابو طالب نو میرے نبی دے چچا نو اللہ اکبر آپ نو سپرد کر دیتا سی فرمایا ابو طالب اس میرے پوتے دا خیال رکھی میرے محمد صلی اللہ علیہ وسلم دا ابو بھی کوئی نہیں ایدی امی بھی کوئی نہیں اور جاننا ہے اللہ دیا بندیا جیڑا بچہ یتیم ہوئے جدا باپ بھی دنیا تے کوئی نہ ہوئے جدی ماں بھی دنیا تے کوئی نہ ہوئے او دے تو بڑا غم والا بچہ کون ہوئے گا او دے تو بڑا دکھ والا بچہ کون ہوئے گا اللہ اکبر مگر قسم رب ذوالجلال دیے اس غم دا کدی کائنات دے رب دی بارگاہ دے اندر میرے نبی نے ذکر نہیں کیتا اللہ میں یتیم پیدا کیتا ہی قاتلی کیتا ہی میری ماں 6 سالہ دی میری عمر سی میری ماں تو اپنے کول بلائی تے قاتلی بلائی نہیں میرے نبی اللہ دی رضا تے راضی رہنے پر آج میرے نبی نو غم کس بات ہے حضور فرماتے نے چچا بڑی میری خدمت کیتی ہو بڑا میرے نال پیار کیتا ہی بڑا میرا ساتھ دیتا ہی چاچا میرے کانے چ کلمہ پڑھ لے میں اللہ دی بارگاہ تیرا سفارشی بن جاواں گا میں گواہی دے چھڑاں گا اللہ سونیا میرے چاچے میرے کانے کلمہ پڑھ لیا سی چاچا تیرا جہنم میں جانا مینوں چنگا نہیں لگدا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تے مکے دے سردار کول کھڑے ہوئے نے اللہ اکبر آندے نے ابو طالب کیا جاندے ہویا باپ دادے دا دین چھڑ جائیں گا یا جاندے ہویا اپنے باپ دادے دے دین نو دا انکار کر جائیں گا مکے دیاں بیبیاں کی کہن گیاں سردار ابو طالب کہن لگا پتر تم بھی چنگا تیرا دین بھی چنگا تم بھی سچا تیرا رب بھی سچا مگر مینوں مکے دیاں عورتاں تانے مارنے نے میرے خاندان دا جڑا دین میں وہ چھڑ نہیں سکدا اللہ اکبر حضرات محترم میرے نبی دا کلمہ نہ پڑھیا تے دنیا تو رخصت ہو گیا میرے نبی رو رو کے اللہ دی بارگاہ نڈال ہو گئے اللہ اکبر اللہ سونیا میرے باپ پیغمبر روندے پہنے اور حضور فرماتے نے اے چچا جتنی دیر تک اللہ نے منو منع نہ کیتا میں تیرے واسطے مغفرت دیاں دعاواں کردا رہاں گا تیرے واسطے اللہ اکبر آخرت دی نجات دیاں دعاواں کردا رہاں گا میرے مولا نے فرمایا سونیا رونا ایڈا غم نہ کر میرے محبوبہ ہدایت تیرے ہاتھ اندر نہیں تو لوکاں نوں دعوت دینی ہے ہدایت میں رب نے دینی ہے اللہ اکبر اور سونیا مشرک بندے واسطے دعا نہ کر اللہ اکبر جنہیں میرے نال شرک کیتا ہے انہوں میں معاف نہیں کرنا اللہ اکبر میرے نبی نو فکر لگ گئے سمت دا بڑا خیال ہے میرے پاک پیغمبر نو سمت دا ایک دن اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نکلے اج مکہ دی سرزمین تو اللہ اکبر ایک میدان ول گئے نے اوتھے رکانہ نامی ایک بہت بڑا پہلوان ہے مکے دا ہے بھی میرے نبی دا رشتہ دار لگدا بڑا جرت والا ہے بڑا دلیر بندہ تے بڑا بڑا پہلوان ہے اللہ دے رسول او دے کول چلے گئے اے بڑا خون خار جا بندہ سی بڑا عجیب جیویں لڑ پیندا تے بندے مار دیندا سی نبی پاک او دے کول چلے گئے ہائے جان دا فکر نہیں میرے پاک پیغمبر نو حضور فرماندے نے رکانا میں تیرے کول آیا تو کیویں میرے کول آ گیا تینوں پتہ ہے نا میں بتاں دا پجاری ہاں تے تو ایک اللہ دا پجاری ہے میرے کول قاتل ہے رکانا میں تیرے کول دعوت لے کے آیا اللہ اکبر کہن لگا گل سن باقی گلاں ساریاں سائڈ تے کر آ میرے نال کشتی کر لے آ میرے نال کھول کر لے اے بڑا بڑا پہلوان ہے تے میرے نبی کشتی کدی نہیں کیتی میرے نبی پہلوان نہیں سن اللہ اکبر میرے نبی فرماندے نے کی مطلب انہاں میرے نال کشتی کر 10 بکریاں جڑیاں پسند کرے گا میں تیرے نال ٹور چھڈاں گا اللہ دے رسول فرماندے نے چل ٹھیک ہے آ جا میرے وضحا دے چہرے والے پیغمبر اپنی امت دے غم اندر اے دے نال کشتی کرن نوں تیار ہو گئے میرے نبی نے اللہ دی رحمت دے نال اینوں پہلے ہتھی پچھاڑ دیتا زمین تے کہن لگا اللہ اکبر محمد صلی اللہ علیہ وسلم انج لگدا تیرا رب جیت گیا ہے تے میرے لات منات ذلیل ہو گئے نے انج میں گوارا نہیں کردا دوبارہ میرے نال کشتی کر دوبارہ میرے نال کھول کر میرے نبی نے دوبارہ ٹھا دیتا پھر کہن لگا میرا پیر لگیا تھوڑا گیا دوبارہ کشتی کر میں 10 بکریاں ہور دے چھڈاں گا میرے نبی نے پھر دیر
نال بول کیتا او 3 مرتبہ میرے نبی دے نال کشتی کیتی ہے 3 مرتبہ میرے نبی نو زمین تے گرا دیتا ہے تے جدوں تیسری واری ٹہ گیا تے کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم اینا بکریاں چوں جڑیاں 30 بکریاں تینوں پسند آ جان لے جا اپنے نال اللہ دے بندے مینوں تینوں انج دی آفر کیتی جائے کون انکار کرے گا میں آغاز اندر آکھیا میرے نبی نو دولتاں دا فکر کوئی نہیں سی مال دا فکر کوئی نہیں سی پر میں رکانا مینوں تیریاں بکریاں نہیں چاہیدیاں مینوں مال و متا نہیں چاہیدا میں دعوت لے کے رکانا مسلمان ہو جا اللہ دی توحید دا اقرار کر دے میرا کلمہ پڑھ لے چنگا رہ جائے گا اللہ اکبر میرے نبی نو فکر اپنی امت دا میرے نبی نو تڑپ اپنی امت دی اللہ فرماتے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی ہر ویلے اپنی امت دے بارے سوچیا کردے سن ہر ویلے اپنی امت دے بارے خیال کریا کردے سن اللہ اکبر حضرات محترم معراج دی رات اج ایتھے سکا باپ جڑا ہے وہ اپنی اولاد نو پڑھاندا لکھاندا ہے اپنی اولاد تے محنت کردا ہے ساری زندگی فروٹ دیاں ریڑیاں لا لا کے بابے پتر پالیا ہے ساری زندگی سر تے اتنا چوک کے بابے نے اپنے پتر نو پڑھایا لکھایا ہے پتر جوان ہویا افسر لگ گیا اللہ اکبر اوندا پتر ڈاکٹر بن گیا انجینئر بن گیا پائلٹ بن گیا بڑی کرسی تے جا بیٹھا بڑے عہدے تے جا بیٹھا ہے ہن پنڈ والا بابا ہے مزدور بابا ہے پنڈ دا رہن والا ہے اللہ اکبر اوندی پنڈ دے اندر 2 کنال زمین سی او دئی بھی واہی کردا رہیا اوندے تے ہی محنت کردا رہیا پتر جوان ہو گئے افسر لگ گئے بابے دا دل کیتا ہے اج میں اپنے افسر پتر نو مل کے آنا اپنے افسر پتر نال ملاقات کر کے آنا او جڑا سکا باپ ساری زندگی محنت کر کے اپنی ہڈیاں تے ضرباں لوا کے اللہ اکبر پتر نو پڑھا کے جوان کردا ہے او بابا جدوں ملن واسطے آندا ہے افسر نو دسیا جا رہا ہے حضرت جی تہاڈا باپ باہر آیا ہے او جڑا دھوتی والا بابا باہر بیٹھا جے او جڑا سادہ جا چٹی داڑھی والا بابا باہر بیٹھا جے او جڑا پٹیاں کپڑے والا بابا باہر بیٹھا جے او آندا میں تہاڈے ساتھ دا پواں تے ملن واسطے آیا تے اللہ دی قسم ایسے منظر تسی ویکھے ہون گے ہے او دا سکا پتر ہے تے اپنی پرسنالٹی دی وجہ کر کے اللہ اکبر اپنی چودر دی وجہ کر کے آندا اونوں ذرا سیٹ تے کر کے آ اونوں کہ گھر چلا جاوے واپس پنڈ مڑ جاوے میں نہیں مل سکدا اونوں پتہ نہیں اینوں پتہ نہیں میں میٹنگ دے اندر بیٹھا اے جڈے وڈے افسر بیٹھے اے وزیر مشیر میرے سامنے بیٹھے ایم این اے تے ایم پی اے میرے سامنے بیٹھے اے تحصیلدار تے علاقہ مجسٹریٹ میرے سامنے بیٹھے نے اللہ اکبر انہوں پتہ لگ گیا کہ میں اس مادر دا پتر ہاں انہوں پتہ لگ گیا میں اس غریب دا پتر ہاں انہوں پتہ لگ گیا میں اس زمیندار دا اللہ اکبر پتر ہے اے مینوں مذاق کرنگے کر انہوں بابے نوں سیڑ دے او بابا جی او میرے بھائی جان جی دے واسطے ساری زندگی محنت کیتی جائے او جدوں اونچے عہدے تے چلا جاندا ہے او تینوں اونجی بھول جاندا ہے پر واہ سونیا نبیا میرے نبی نو کائنات تے رب نے زمین تو براق تے چڑھایا جبرائیل نو کلا کے آسمان تے بلایا ہے 7 آسماناں تو باہر جا کے سدرۃ المنتہا دے مقام تے میرے نبی پہنچے گئے نے اج ساری دنیا میرے نبی تو تھلے تے میرا نبی اللہ تو بعد سب سوپ دے کھڑوتے اللہ اکبر اللہ دی بارگاہ دے اندر سونیا کی لے کے آئے ہو اللہ اکبر اللہ جی میں تواڈے واسطے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ اللہ اکبر اللہ سونیا اے جناب دے ربا میریاں مالی باتاں تیرے واسطے میریاں قولی باتاں تیرے واسطے میریاں بدنی باتاں تیرے واسطے اللہ اکبر اللہ فرماندے نے پھر سونیا محبوبہ میرے گل بھی تحفے لے کے جاؤ او میرے پاک پیغمبر علیہ السلام 50 نمازاں دتیاں گئیاں 50 نمازاں لے کے میرے نبی مڑے حضرت موسیٰ نے السلام نے آکھیا سونیا میری امت 2 نہیں سی پڑھدی تسی 50 لئی جاندے جے تے میرے نبی بار بار اللہ دی بارگاہ چکر لا رہے اللہ سونیا میری امتی ماڑے نے امتی میرے کمزور نے اللہ اکبر انیاں نمازاں نہیں پڑھیاں جان گیاں او تیرا ستا پتر دفتر دی کرسی تے بیٹھا ہویا تیرے سکے باپ نو نہیں پہچان دا میرے نبی نو اینا فکر ہے میرا نبی
ستا سمانا تو اتے جا کے بھی تینوں یاد کیتی بیٹھا ہے ستا سمانا تو اتے جا کے میرا نبی کہندا اللہ میری امت دا کی بنے میری امت پریشان ہو جائے گی 50 نمازاں کیویں پڑھن گے میرے امت اور میرے نبی نو تیرا ایڈا فکر تے ایڈا غم ہے تے تو ظالمہ بات نہیں آندا نبی دیاں نافرمانیاں تیری کوئی شادی ایسی نہیں جدے اندر میرے پیغمبر دی مخالفت نہ ہوندی ہو تو اپنی وضاحت میرے پیغمبر ورگی نہیں بنا سکدا حرمت رسول تے جان قربان ہے 4 بال قربان کرنے واسطے تیار نہیں غلامی رسول اندر موت قبول ہے بیٹی نو پردہ کران واسطے تو تیار نہیں بیوی نو پردہ کران واسطے تیار نہیں کی تو جان قربان کرانی میرا نبی تینو ستا آسماناں تو تے جا کے نہ بلاوے تے تو زمین تے چنگا کھا کے سونا پا کے میرے نبی دیاں گلاں بلا چھڑا کی وفا کیتی ہے تو میرے نبی ایتھے کسے بندے نو کو کام بن جائے نا یار فلانے کول جانے ہیں ساڑھے پینڈ دا بچہ سی پڑھ گیا پھر لگ گیا اتھے جانے ہیں اوندے کول چلا جائے تے او اگوں پروٹوکول تھوڑا جا بزرگ نو دے دے کہ بابا جی چلو پینڈ دے بندے ہو عزت دے دے احترام دے دے بندہ کارا کے نیانے نو کہندہ پترو اس بندے دے ساری زندگی اس بندے دے جناب تابعدار رہا جے احسان مند رہا جے انہیں نیکی کیتی ساڑھے سے نیکی کیتی ہے تے تم اپنی زبان نو نال اے بچیاں اپنے ہم گل نہیں سمجھا سکتا کہ نبی ساری زندگی ساڑھے واسطے روندے رہنے پترو نبی دی سنت ترک نہ کرے آجے نبی دے احسان نہ بلایا جے انہیں احسان کیتے ہیں اللہ دے نبی نے امت اللہ فرمان دے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انہتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی امت دے غم اندر طیف دی بستی ہے میرے پاک پیغمبر کہنے طیف والے ہو لا الہ الا اللہ پڑھ لو اللہ دی توحید دا اقرار کرو مکے آلیا میری گل نہیں منی تسی مان جاؤ چنگے رہ جاؤ گے میں اللہ دی باہر گئے توڑا شفارشی بن جاواں گا انہاں ظالماں میرے نبی دی گل نہیں منی بلکہ بچیاں دے جناب چوڑیاں چ بٹے پا کے تے میرے نبی نو مجنوں کہنا شروع کر دیتا ہے دیوانہ سمجھ کے معاذ اللہ میرے نبی نو مارنا شروع کرتا ہے اتنا ماریا فیصلہ پا دیا میرے نبی نو اینا جناب ظالماں نے اینا جناب طیف دی بستی والیاں نے میرے نبی نو پتھر مارنے شروع کر دے حضرت زید رضی اللہ خدا فرما دے نے میرے نبی دے بدن تے پتھر لگے میں نبی پاک دے سامنے ہوندہ اے پیچھوں پتھر مارن لگ جاندے میں پچھلے پاسے جاندہ اے اگوں آگے پتھر مارن لگ جاندے اتنے پتھر میرے نبی نو مارے میرے نبی انج کر کے زمین تے گرے نے میں بغلہ چا ہاتھ دے کے اللہ دے رسول نو اٹھائے اللہ دے رسول اتنے نڈال ہوئے پین زخمان دلال خون نکل کے میرے نبی دی جتی مبارک اندر جتی پیران چمڑن لگ جاندی ہے میں اللہ دے رسول نو سہارا دے کے طیف دی بستی وچو شہر دے لے کے گیا انج میرے نبی آرام کردے پہنے لیٹے نے میری گود اندر آسمان تو ایک بدلی میرے نبی تے سایہ پی کر دیئے میرے نبی ذرا ہوش اندر آئے نے میرے نبی نے اس بدلی ول ویکھیا ہے حضرت جبرائیل علیہ السلام ویکھ دے پہنے کہندے نے سونیا مینوں اللہ نے بھیجے اللہ نے سارا مندر ویکھیا طیف والیاں بڑا ظلم کیتا ہے بڑی زیادتی کیتی بڑی گل نہیں منی الٹا تانوں مار دے رہے نے اللہ اکبر سونیا آرڈر کرو نہ سونیا اللہ اکبر اے ہوا والے فرشتے میرے کول پہاڑاں والے فرشتے میرے کول تسی آرڈر کرو گے میں حکم دیاں گا اے جڑی طیف دی بستی ہے انہوں 2 پہاڑاں چ رکھ کے پیس کے سرما بنا چھڈاں گے انہاں تواڈے تے ظلم کیتا ہے آرڈر کرو میں چکاں طیف دی بستی نو آسمان تو تھلے سٹ دیواں تسی حکم تے کرو نا ہائے ہائے میرے نبی کول اج سورسز موجود نے اج میرے نبی دے کول حمایتاں موجود فرشتیاں دیاں بھیجیا بھی اللہ تعالی نے فرشتیاں نو اللہ اکبر اج تینوں ایک گال دتی جائے کوئی بندہ تیرے ول روڑا سٹ دے تے ساری زندگی دشمنیاں نہیں ختم ہوندیاں اگر میرے رحیم نبی تمہیں صدقے جاواں میرے نبی نے انج گلابی ہتھاں دا کشکولا آسمان وال بلند کیتا ہے آقا فرماندے نے اللہم عادی قومی فإنہم لا یعلمون یا اللہ انہوں معاف کر انہوں پتہ ہی نہیں میں کون
اے میری قدر نہیں اجے جان دے اللہ جی میری امت تے عذاب نہ بھیجی میری امت نو معاف کر دے اے نہیں انہاں دے جمن والے مینوں منن لگ جان گے انہاں دی اولاداں دین دیاں تابعدار بن جان گیاں او پتھر مارن والے یارا جے تمہیں بدنامی ایسا تینوں سینے لاما تے تو سدھائی جنت جاویں میں اس نبی دی بات کر رہا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ وہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا اللہ اللہ وہ کدی روندا کدی منگدا دعاواں میں کہ یاراں دے وچ کدی روے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری عمر او رب نو مناوندا رہیا اللہ اللہ او جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا اتوں داریا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا اللہ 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 فرمان دے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی نو فکر ہی امت دا ہے حضور فرماتے نے میری امت دے لوگوں رات نو نا سون تو پہلے اے جڑے برتن استعمال کر دیو انہاں دے منہ ٹک دیا کرو محبوبہ کا دے لئی فرمایا سال ایک رات ایسی ہے جدوں آسمان تو بریاں وباواں نازل ہوندیاں بیماریاں آندیاں پریشانیاں جڑے برتن ننگے منہ پے ہوندے نا او بیماریاں انہاں وچ داخل ہو جاندیاں انہاں نوں ٹک دیا کرو ہائے اینا فکر امت دا میری امت نوں کتے بیماری نہ لگ جائے فرمایا رات سون تو پہلے آگ ختم کر دیا کرو بجھا دیا کرو محبوبہ کا دے لئی فرمایا ایسا نہ ہوئے رات نو ہوا چلے تے جنہیں سوتے نے سوتے ہی رہ جائے میرے امتی نو آگ نہ لگ جائے تار نہ سڑ جائے سامان نہ سارا سڑ جائے اتنا خام میرے پیغمبر نو ایڈا فکر اپنی امت دا کدی تم ہی فکر کیتا اس نبی آؤ میرے نبی دے سچے تابعدار بنو میں انشاءاللہ اگلا جمعہ ایسے حوالے نال پڑھانا بھی اللہ دے رسول دے ساڈے نال بڑی وفا کیتی اسی کنی ایک کیتی اسی بھی اس پیغمبر نال وفا کیتی اسی بھی اس نبی دا کہنا مننے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین